شكرا يا ربي شكرا هديت قلبي شكرا نورت دربي شكرا کملی والے محمد تو صدقے میں جاں کملی والے محمد تو صدقے میں جاں جنہیں آ کے غریباں دیپاں پڑھ لئی کملی والے محمد تو صدقے میں جاں کملی والے محمد تو صدقے میں جاں جنہیں آ کے غریباں دیپاں پڑھ لئی میری بخشش وسیلہ محمد دانا میری بخشش وسیلہ محمد دانا جنہیں آ کے غریباں دیپاں پڑھ لئی کملی والے محمد تو صدقے میں جاں کملی والے محمد تو صدقے میں جاں جنہیں آ کے غریباں دیپاں پڑھ لئی او دے ورگا کوئی دنیا تے پیارا کوئی دنیا تے پیارا نہیں او دے ورگا کوئی دنیا تے پیارا نہیں او دے باجو کوئی جگ تے سہارا نہیں او دے باجو کوئی جگ تے سہارا نہیں جنا ہوندے محمد نہ ہوندا جہاں جنا ہوندے محمد نہ ہوندا جہاں جنہیں آ کے غریباں دیپاں پڑھ لئی کملی والے محمد تو صدقے میں جاں جنہیں آ کے غریباں دیپاں پڑھ لئی جنہ ہوندے محمد نہ ہوندا جہاں جنہ ہوندے محمد نہ ہوندا جہاں جنہ ہوندے محمد نہ ہوندا جہاں جنہیں آ کے غریباں دیپاں پڑھ لئی کملی والے محمد تو صدقے میں جاں کملی والے محمد تو صدقے میں جاں جنہیں آ کے غریباں دیپاں پڑھ لئی لایا بدعاں نو سینے کمال ہویا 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 کوئی حبشی تو حضرت بلال ہویا کوئی حبشی تو حضرت بلال ہویا آئے در تے سوالی نو کیتی نینا آئے در تے سوالی نو کیتی نینا جنہیں آ کے غریباں دیپاں پڑھ لئی کملی والے محمد تو صدقے میں جاں جنہیں آ کے غریباں دیپاں پڑھ لئی نالی انگلی اشارے دے چن توڑیا ساہیوال والوں مفروضہ نہیں ہے کہانی نہیں علماء بیٹھے ہیں عارفی صاحب بیٹھے ہیں مولانا عثمان صاحب حضرت قاری صاحب تشریف فرما ہیں قاری غلام محمود صاحب ہمارے بزرگ ہیں ان سے پوچھئے کہ آقا کا یہ معجزہ ہے کہ آقا نے انگلی اٹھائی چاند دو ٹکڑے ہوا پھر جڑ گیا کہہ دیں سبحان اللہ یہ ہمارے آقا کا معجزہ ہے ہم اس آقا کی بہترین امت ہے کہہ دیں سبحان اللہ نالی انگلی اشارے تے چن توڑیا نالی انگلی اشارے تے چن توڑیا
گیا سورج اگاں پھر پیچھا موڑیا گیا سورج اگاں پھر پیچھا موڑیا کلمہ سونے محمد دا پڑھیا پوتاں کلمہ سونے محمد دا پڑھیا پوتاں جنے آکے غریباں دیواں پڑھ لئی کملی والے محمد تو صدقے میں جان جنے آکے غریباں دیواں پڑھ لئی